پھر مینوں ادھر دی گل یاد آئی جیڑی میں تانوں سنایا کرنا وا سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا دوابی وچ بول ہندی وچ بول یا بنگالی وچ بول چینی یا ملائی پرتگالی وچ بول بول انگریزی پاویں فارسی چ بول اردو سریکی یا بنارسی چ بول سارے آندی اللہ بھئی سارے آندی اللہ سارے آندی اللہ پکار سندا وارو واری نہیں ہو ایکو وار سندا سار تُو بہ جاؤ ایک لگا ہے تُو نہ انہوں چلاؤ ہے اتھے ہو جا حضرات توجہ فرمانا سارے آندی کلہ ہی اللہ سبحانہ وتعالی سب دیاں بولیاں جان دے اگلی گل سننا او کہندہ نہیں ہو ٹھہر جاؤ قصور والے ہو تسی پہلا بولو پسرور والے ہو خاکی ناری چپ بولو نور والے ہو نہ آکھے نیڑے آجو دور والے ہو نہ لین نہ کتار نہ توں تکرار نہ میلا مخصوص نہ منگل اعتوار انو جدوں بھی پکارو انو جدوں بھی پکارو او پکار سندا ستار تے غفار او جبار سندا